حضرت مولا کائنات اسد اللہ الغالب شاہ مرداں شیر یزداں قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار حضرت مولا کائنات رضی اللہ تعالیٰ عنہ آپ کو ایک سائل سوال کرنا آیا کار پیغام بھیجیا کار جڑے 6 درم پے نے انہاں 6 درماں وچوں 1 درم اس سائل نو دے دتا جائے گھروں سنیا آیا اے پیسے تسی خوراک واسطے رکھے نے مولا کائنات رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا جو کچھ بندے کولے ہے تے جو کچھ اللہ کولے ہے بندہ مومن دا اعتبار اپنی شے نالوں جو کچھ رب کولے ہے او دے اوتے زیادہ بھروسہ ہونا چاہیے جے 6 درم رزق واسطے نے تے رزق دینے والی ذات اللہ دی اوے 6 درماں دی محتاج نہیں 1 درم دینا سی ہن حکم کرنا ہے 6 درم سائل نو دے دتے جان 6 درم ہے نہیں 6 درم اس سائل نو دے دیتے گئے مولا کائنات رضی اللہ تعالیٰ عنہ کار تو باہر نکلے ایک بندہ اونٹ پھڑ کے پیا جاندا ہے فرمایا اے علی کیا اس اونٹ نو خریدیں گا فرمایا پیسے کوئی نہیں ہے عرض کیتی پیسے نہیں تے ادھار خرید لو 150 درم دا اونٹ خرید لیا گیا آپ اونٹ پکڑ کے تشریف لے جا رہے نے گلی دا موڑ مڑے اگو ایک اور بندہ آ گیا فرمایا اے علی کیا اے اونٹ تواڈا ہے عرض کیتی میرا بیچنا چاہندے ہو فرمایا بیچنا چاہنا وا عرض کیتی 200 درماں تو اونٹ خریدنا فرمایا لے جا خرید لے 200 درم مل گئے 140 قرض اتار دیتا گیا باقی کتنے بچ گئے 60 درم لے کے گھر گئے خاتون جنت سیدۃ النساء العالمین سیدہ زہرا بتول رضی اللہ تعالیٰ عنہا نے پوچھا اے علی اتنے تھوڑے وقت دے اندر مزدوری بھی نہیں کیتی جا سکتی اے 60 درم کتھوں لے کے آئے ہو فرمایا 6 درم اللہ دی بارگاہ دے اندر صدقہ کیتے رب فرماندا ہے میں 1 دا بدلہ 10 گنا عطا فرماواں گا رب نے 6 دا بدلہ 60 درم عطا فرمائے نے